الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه رزقا طوبا وتمتعه فيها طويلا. اللهم صل على محمد وعلى محمد یا مولتی یا سید وغیثینی یا رحمانو یا رحیم بے حق بسم اللہ الرحمن الرحیم یا رحمانو یا رحیم بے حق بسم اللہ الرحمن الرحیم. اللہم صلی علی محمد وعلی محمد. سارے صاحبان حسین بادشاہ دی عظمت تے مل کے صلوات پڑھو. میرے چھویں آقا فرمیندے نے جڑا بندہ چاندے میرے گھراں تے رحمتاں دا نزول ہوئے، اولاد نیک ہوئے، رزق وچ اضافہ ہوئے، او بندہ سچا اڈن دی ذات دے کھلے چہرے نال اچھی آواز نال صلوات پڑھے. سب تو پہلے دعا ہے تمام میرے شیعہ سنی احباب سادات غیر سادات دا اس پاک مقدس جگہ تے ٹرایا پاک ملکہ شام بی بی اپنی بارگاہ قبول فرماوے. میرے پیارے بھائیاں دے پرخلوص سے تمام خرچ خراجات ذاکرین دا پڑیا ازاداران دا ٹرایا پاک بی بی اپنی بارگاہ قبول فرماوے. میرے بھائیاں دے خاندان دے جتنے مرحومین ٹرگن مالک اللہ این ذکر دے صدقے انہاں دے درجات بلند فرما. حاضرین دے گناہ معاف فرما. بے اولاد مومنین نو حیاتی علیہ وارث عطا فرما. بیمار مومنین نو مکمل صحت عطا فرما. بے گھر مومنین نو گھر عطا فرما. ہر عزادار ماتمین دے دل دی ایک صدا ہے سروارے سے حجت خدا بقیت اللہ دا ظہور جلد فرما. کوئی لمبی چھوڑی گفتگو نہیں، ذاکرین دی ایک لمبی فہرست ہے. ہر ذاکر کاظمی صاحب بانی دی حیثیت نال باو جی حاضر ہے. میں ایک تھوڑے وقت مکمل مجلس پڑھنا چاہنا. سلیمان فارسی نے دہلیز سیدات داڑی نال پہلی دفعہ جھاڑو لیتے تو محمد مصطفیٰ فرمائے تو سلیمان میں محمد دی آل چوئے. یہ میں تھوڑا جا میرے نال میں ایک دواز کھولو توجہ ہے نا سی سارے سیبان دی راضی رونا بھیجن. پہلی دفعہ جھاڑو لیتے تا اللہ دی کلی رحمت فرمائے تو سلیمان میں محمد دی آل چوئے. دوسری دفعہ جھاڑو لیتے تا بطول حسین چاچا سدے. تیسری دفعہ جھاڑو لیتے تا جنت دے سردارہ نانا سدے. بندہ آیا مجلس ہی بیٹھے بہادر پورا لیا بندہ زبان رکھ دے حلاوے سر دلی چولن دی محبت دے. اے ہو نہیں سکدا خان جی تھوڑا مجمع یاد رکھے انہاں کو چوپتے نازے میں کو نجب دے والدی اطاعت نازے گنگئی بولے سن ایتا زبان رکھ دین. چوتھی دفعہ جھاڑوں لیتے ہیں بطول دا حاکم امیر المومنین قریب آکے مسکرا کے پہ فرمیندن سلیمان این تطہیر علی حویلی چون تطہیر علی گوٹی چون رہے تب بھیجن میں کلہ ہی علی گیا میں علی تے واجب ہو گے تے کو کوئی مقام تے کو کوئی رتبہ عطا کرا. پہلی دفعہ جھاڑوں دیتے ہی محمد مصطفیٰ کو آکھنا پہ گئے تو سلیمان میں محمد دی آلی چوئیں. دوسری دفعہ جھاڑوں دیتے ہی بطول سینٹ تے کو چاچا سدے. تریچی دفعہ جھاڑوں دیتے ہی جنت دے سردارہ تے کو نانا سدے. کم گئی بولے سن بہادر پورا لیا تو تا زبان رکھ دیں. چوتھی دفعہ جھاڑوں دیتے ہی میں علی تے واجب ہو گئے تے کو کوئی مقام تے کو کوئی رتبہ عطا کرا. امامہ لیا تے کو دستار بدھاما سواری لیا تینو سوار کراما. دستار بدھا کے سواری تے سوار کرا کے میں علی تے کو مدین دا گورنر بھی بنینا. اے ہاتھ کسی دے کے محتاج نہ ہوئے سچ جی. اے ہاتھ ذریعہ علی نہ لمس ہوئے. توجہ ہے نا سی سارے سے بن طبیعت گھبراتا نہیں گی نا سی. میں علی تے کو مدین دا گورنر پیا بنے.
ای صدر دے چاچا قاسم خان باو توقیر شاہ جی ای صدر دے بندہ نہ بھولے سی بندے دا عقیدہ بھولے سی خان دیا سلیمان ان قدمہ تے ہاتھ رکھ کے پیا دے مولا میں کو بے شک مدین دا گورنر بناؤ لیکن نوکر غلام عرض کرنا چاہندے امیر المومنین فرمیندن سلیمان کیا آکھنا چاہندے آدھے مولا میں اتنا آکھنا چاہندہ جیڑا لطف ان دروازے تے ڈاڑھی نال جھاڑو دے وانی چے او لطف گورنری چھو ہے نہیں جیڑا حاضر بیٹھے چاچا جیو بندہ زبان حلاوے بھیجا سارے بلائے بھائی انجنی جے کو نام علی چنگا لگ دے ڈوئے ہاتھ بلند کر کے نجب تک صدا جاوے اچھا نارا حیدری راضی تے بیٹھے ہونا صحیح سلیمان سے ڈرا جلدی دے نال امامہ لے کے اے اس رنگ نال سواری دی مہار پکڑی ہے علی بادشاہ دے قریب ہے بطول دے حاکم دستار بدھائیے بسم اللہ پڑھ کے سواری تے سوار کرے میرے شیعہ سنی بھائیو سوار کرا کے جڑا بندہ تاریخ سن کے بولن دا دی میرے شیعہ سنی بھائیو امیر المومنین پہ فرمیدن زازان جی آقے کل ایمان تین میں امیر المومنین دے حکم مطابق سلیمان دا غلام بن کے نال مدین ونجنے لیکن پر یاد رکھیں کہیں مقام تے میرے سلیمان کو تکلیف نہ ہوئے جیڑا بندہ صحیح حاضر بیٹھے ہو بندہ زبان حلاوے صحیح باؤ جی بس علی بادشاہ دی خان دی گل مکی اے اس رنگ دے نال زازان مہار پکڑیے ایویں ہی قدم سواری تے جیڑا بندہ تھوڑے مجمع ساری زندگی نہیں بولا نا وہ بندہ سار چاوے بھیجا نو کر دو ایکھے میرے شیعہ سنی بھائیو گنگئی بولے سے نے تخان جی تھوڑا مجمع زبان رکھ دے سلیمان دے زازان مہار روکی سلیمان سے سواری تو لت ہے اے انج رکھے سڈوئے ہاتھ علی بادشاہ دے قدمہ تے چاہتے قاسم خان جی ہاتھ رکھ کے ہاتھ جوڑ کے دے مولا میں کو جو مدین دا گورنر بنایا وے نہ اوتھا میرا وطن ہے نہ کوئی میرا بھیرا راندے نہ کوئی میرا چاچا راندے نہ کوئی میرا ماما راندے نہ اتھا میری اولاد ہے نہ اتھے کوئی میرا ماں باپ راندے مولا اگر موت آ جاوے اتھا میرے ہاتھ پیر جڑے سی کون جنازہ جیسی کون پڑھے سی کون سارا پنڈال اٹھی کے داد دے وے خاندی داد دا وزن تھوڑے یہی کی 70 دا وزن زیادے امیر المومنین ہاں اللہ کے پیشانی دے بوسہ دے کے علی بادشاہ مسکرا کے پیدن سلیمان جھکی انگلہ نہ کر یاد رکھ لے تیرے سڈانی جدیر ہو سی میں علی دے آنی جدیر نہ ہو سی توجہ ہے نا صحیح آدھے مولا موت آسی کداں تھکے آواز نہیں وکھنا میں کوشش پوری کر رہے ہیں امیر المومنین فرما رہے ہیں ہر جمعے والے دن قبرستان ونجے ون کے سلام والاویں جیڑے دی قبرستان چو سلام دا جواب آوے سمجھیں تیری زندگی دا آخری دی ہے بس علی دے قدمان تے ہاتھ رکھ کے ہتھان دا بوسہ لے کے عزادارہ سے راندے تیرا دھیان ذکر لے پاسے ہو میں جتنی دیر پڑھنے چاہتا جی میں پڑھنے جی میں نماز ہی نماز پڑھ دے بہادر پورا لے بس سواری تے سوارے مہار زازان پکڑی شہر دے بحرین این تو جلدی میری ذاکر خان جی نہیں ہو سکتی راضی راونا میرے شیعہ سنی بھائیو سلیمان دے زازان مہار روک کی باو جی زازان مہار روک کی سلیمان سواری تو لتے اے اس طریقے نال نپے زازان دا سلیمان ہاتھ سلیمان ویک کے پیا دے زازان اے انصاف نہیں میں باہ سواری تے تو نپے مہار تو سا سیر حلے زازان ہاتھ جوڑ کیا دے تو اے گورنر میں تیرا غلام سلیمان ہاں اللہ کے پیا دے ٹھیک ہے میں گورنر رہا تو میرا غلام ہے پر یاد رکھنا زازان اسندوئے ہیں تا اس علی دے نو کرنا جیڑا اپنے می سمجھے غلام نو علی فرمین دے وانیو تو گھر کھانا کھا تیری جگہ تے کھجورا میں علی وچے نا جیڑا چپ رہ گیا سائیوں ساری زندگی چپ رہ جا سی بے جان اے میارے تھوڑی دھرتی دا تو سا حق ادا کر رہی تھے اللہم صلی اللہ محمد توجہ ہے نا سارے سے باندھ آدھین کر دیں اور 10 میل میں سواری کر سا بس آخری بات کیونکہ بھائی دو حکم ہی تھوڑا زیادہ پڑھنے میرے شیعہ سنے بھائیو چلو وعدہ وفا ہو گیا آدھین کر دیں 10 میل میں سواری کر سا تو مہار پکڑیں پھر 10 میل تو سواری کریں میں مہار پکڑے سا
کوئی قسمت دا بہادر پورا لیا کوئی یو جی چکر چلے چاچا جی جدہ 3 میل مدین باقی رہندہ ہا سواری دیواری آ گئی ہے زازان دی مہار پکڑن دیواری آ گئی ہے سلیمان دی بھئی ان سلیمان مہار پکڑیاں دے سواری تے سہیں زازان بیٹھے 300 بندہ مدین دے باروں سلیمان دے استقبال کیتے کھڑو تے قریبین مہار نپیاں دا سلیمان سواری تے بیٹھا زازان 300 بندہ سہیں ان ہاتھ جوڑ کے دے بسم اللہ گورنر صاحب سواری تو لہے ہو جے کو لفظہ نال پیار ہے میں تو محنت ہی کر سکتا گورنر صاحب سواری تو لہے ہو میرے شیعہ سنی بھائیو اس ویلے زازان مسکرا کیا دے مدینہ لے ہو میں تھوڑا گورنر نہیں جی میں پچھلے پریشان ہو گئے نہیں میں مدینہ لے تا نہیں تھے اتنے تو سن تھی گئے بندے پریشان ہو کے پیدن تے علی تھواکو نہیں بھیجا اس ویلے زازان مسکرا کیا دے جی علی ساکو بھیجے آدھے تے گورنر تو سنیوے آواز توڑ تک آسی تیرا دھیان ذکر علی پاسے ہوئے آدھے تے علی تھواکو نہیں بھیجا آدھے جی علی ساکو بھیجے تے گورنر تو سنیوے آدھے میں نہاں آدھے کون ہے زازان مسکرا کیا دے مدینہ لے گھبراؤ نہیں یاد رکھو تھوڑا گورنر اوے جیڑا میری سواری دی مہار نپی کھڑے جیڑا حاضر بیٹھے بندہ زبان حلاوے بھائی جان اس ویلے میں تھوڑا گورنر نہیں تھوڑا گورنر اوے جیڑا میری سواری دی مہار نپی کھڑے چاچا جی اس ویلے ایک بندہ پیچھا بندہ دے پاسے منہ کر کے دے مدینہ لے ساری حکومت برباد ہو گئی جے کو غلام تے گورنر دا پتہ کوئی نہیں دی گل مکیے دوجھا بندہ اندے گربانی چا ہاتھ پا کے اچھے آواز نار پیا دے حیا کر یاد رکھ لے جیڑا غلام دا اتنا خیال رکھ دے رب جانے عوام دا کتنا خیال رکھ دا اسے ایک 1951 زخمان دا زخمی سید قبضہ تلوار تے متھر رکھ کے 3 دفعہ کس لوگو میں غریب ہوں الگ فضائل ہوئیں فضائل تیری میری مرضی دا مصائب ہوں بی بی دی حسرت ہے جیڑی پردے نوکران سی لکھ واری آکھاں میرا دل بن گئی ہے میں تو پہلے میرا بھائی علی اصغر دی اماں دا مصائب پڑھ رہا میرا دل بن گئے کہ اس باب الحویج دے 2 جملے پڑھ دے وہاں جہاں دودھ مسلمانہ کربلا دے وچ 3 پھلے تیر نل چھڑائے میرے شیعہ سنی بھائیو غربت دوین خان دی عرشیاں سنے فرشیاں سنے روان علی عزادارو جی میں 6 مہینہ دے باب الحویج علی اصغر پینگے چھ سنے نا میں کہنے سنے اپنے آپ کو پینگے چو گرایا سی ان ارکان دے سہارے تے میدان دو چاچا جی ٹرنا شروع کی تے تسے لاب حلا کے میدان دو مو کر کے دے بابا میڈے جینے تا غریب نہ صدا بابا میں کچھا میدان لے جا میں 9 لاکھ تو پانی میں منگان جی میں میری دادی بدول حق منگے آئی رومن علی عزادارو ہو سکتے کسی عزادار کو سمجھ نہیں آئی ہوئے میں لفظ سمجھا کے پڑھا جوان نہیں روندے میں کو دنیا دا سہارا گھرنا پوندے بھائی جان دعا منگی کر شالا کہہ مادہ سیرہاں لنا مرے تو سم ویکھے ہو سی کہ ایک دفعہ تو سن جوانان دے جنازیت تنال چوین کہے ماں دا سیرہاں لا مر جاوے نا خان دی جدہ پتر کو دفنا کے ہر کوئی والان دے ماں دی حالت کیڑی ہوندی علیدہ بیٹھی ہوندی ہے پتر دے سیرے چاہی بیٹھی ہو سی پتر دا گانا چاہی بیٹھی ہو سی خدا نہ کرے بہادر پورا لیا تے کہیں ماں دا جھولی اللہ مر وینے نا او ماں دی حالت کیڑی ہوندی ہے میں اکھی نال ویکھے ماں عورتیں نہیں باندھی علیحدہ مٹی تے بیٹھی ہوندی ہے پتر دے چھوٹے چھوٹے قمیض چاہی بیٹھی ہوندی ہے کر چھڑے
جے رومن نہ ہوئے پتر دے چھوٹے کھڈونے چاہی بیٹھی ہوندی ہے جنہاں کو ہاں اللہ کے بڑے دکھے وین کر دیئے یہ توجہ ہے جداں علی اصغر دی اماں دنیا تو ٹری ہے نا جناب فضا سین روایت کریں دیئے میں اصغر دی ماں نو بھیا بے دو غسل دیوان لگی ہے نا چاچا جی سیدزادہ میں ڈٹھے تا علی اصغر دی اماں دی چادر دے نال ایک چھوٹی جی گنڈ گدی ہوئی آئی تھوڑی ہے نکلی ہے شیعہ میرے شیعہ سنی بھائیو آدھی میں سوچے کوئی سونا چاندی ہو سی کوئی زیور ہو سیر بہادر پر علی اللہ حد ادا کی دنی ہے دے ماتم تیرے واسی جے چاچا جی آدھی جنہ میں گنڈ کھولیے نا کوئی سونا چاندی نہ کوئی زیور نین اصغر دے پینگے دیاں ترے لکڑیاں چلیاں ہوئیاں ہیں جنہوں کو ہاں نہ لا کے آدھی اصغرہ تیرے بعد مارن گئی ہے مرحبا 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 سبحان اللہ عزادارو میری سین اصغر کچھ آیا ہاں نہ لایا بی بی فرمائے اماں قناعت دے در تے ونج بس وین دے قریب آگیاں زیادہ انتظار نہ کراں میرے شیعہ سنی بھائیو اماں اکبر دے موت دے مکہ حسین کو آکھ علی اصغر دی ماں پیا دیئی ایک واری خیمے آ گل سنی اندائی ٹری قناعت دا لڑ ہلایا اکبر دے موت دے مکہ حسین دی نگاہ پئی بہادر پورا لیا تیری لڑ دی ہنج دی قسم میں شبیر تلیاں ٹیک کے اٹھن چلو ہی سلطان و ذاکرین بابا سید صابر حسین شاہ صاحب دے لفظ یاد آگے وہ پڑھتے رہنے نے یا علی کر کے اٹھن ہائے اکبر کر کے چھڑ پین خیام دے اندر ہیں رو کے کھڑے دے اصغر دی اماں کیوں بلائی آئی بی بی ادھے جس ویلے دا غریب سڑائی نا میرے اصغر آرام نہیں کردہ میرے پتر کو چاہ میدان لے جا آج میرا اصغر اکبر دے قاتلوں تو پانی منگ دے جیڑی تیری زندگی کوئی دعا قبول نہیں تھی آج دلی چرک باب الحویج دے دکھن دی شہادت دے صدقہ مالک قبول فرمیسی عزادارو بی بی ادھی مکمل سپاہی بنائی کھڑیاں لیکن ایک منت کریں دیاں تویں پیو میں ہما اے این نہ چاہ تیری منت کر دیاں اے این چاہو امامت اللہ حکم دیو تو میں قناعت دے در تے کھڑ دیاں تھوڑی اسی کانڈ میرے اصغر دا اسی مو میدان دے ویندیاں تک میں پتر دا چہرہ دے دی راساں بس حسین پتر کو چاہے میدان چاہے ماں قناعت دے در تے کھڑیے 9 لاکھ دی نگاہ پئی میں سارے لفظ چھوڑ دیتے ہیں وین دے قریب آگیا سی عزاداروں تھوڑی ہے دی قسم ہے سی قدیمی عزادار بیٹھے ہو کہندہ دل لکھے تا نوکر سمجھ کے معافی ریوے اتنی روایت دے لفظیں جنا علی اصغر کو چاہ کے شبیر میدان ہی چین نا علی اصغر تے پیاس اتنی تاری ہے علی اصغر پیاس دی وجہ تو منہ بند کرے یا تا کھول نہیں سکدا منہ کھولے یا تا باو جی بند نہیں کر سکدا عمر ابن سعد دی نگاہ پئی ہس کیا دے شامیوں حسین دا کوئی نہیں رہ گیا حسین قرآن میں لگ دیا دے شبیر فرمیندن قرآن نہیں میرا ناتے کے قرآن ہے کیوں لے کے تھوڑی جی مدد کریں آواز بلند کر دی وین کریے عزادارو کیوں لے کے ہیں شبیر فرمیندن میرا اصغر تسے ایک کتا ہس کیا دے حسین پیاس صاحب کو لگی ہے نا پتر دکھر دیں اسا اتنے تک پانی نہیں لیونا جتنے تک تیرا اصغر نہیں منگدا یہ شبیر ان خان جی پتر کو چاہی کھڑے ہیں نا جھک دے اصغر دے تسے لباں تے بوسا لیتے حسین دی آنکھاں وسیعیں رونن شبیر تے رو کے پیدے اصغر مانگ پانی آدھے بابا میں کو کربلا دی گرم رہے دے سماؤ بابا پانی میں منگا دی میں دادی زہرا حق منگے بہادر پر لیا تیری ہے نکلی علی اصغر آدھے بابا آئے مسلمانی جنہ تھوڑی ماں بطول تو گواہ منگے حیر ہائے کر کے رونا لیا حسین اصغر دی گل سنیے سجے ادنا لبال آئیے کربلا دی رہے دے بھی چاہیے کیڑا زدارے جڑا دیا جون بھی محرمدان مجلسی جایا ابتداء مجلس باب الحویج اصغر دی شہادت روان نہیں آندہ جھولی ودا صدر تیرے حوالے کردہ بہادر پر لیا ماتم کرنی میں دوئے کھترائے دیاں دے دسے پتر کو سمائے خان دی اصغر دے لب لے رہا حکر مار گیا دے بابا کربلا دی گرم زمین ٹھنڈی کیوں ہے
شبیر دی آواز بیان دی اصغر ٹھنڈی نہیں تیرے بابے دی آواز علی اصغر دی آواز دی بابا با کٹ لے شبیر رنین حقر مار کے بیان اصغر کی میں ابا کڈا کل نبی میرے امتحان دے کھڑے کھڑے ہائے کر کے رونا لے علی اصغر دے بابا او نبی آئین جنہ اکھی تے پٹی بندی آئی شبیر دی آواز بیان دی اصغر سر جا کے دیکھ آدم نال ہوئے شیش ادریس نالے کلسو موسیٰ دے نالے دین یوسف دے نالے او ایک نال نانا محمد نال دادا علی جاجا حسن رونا لے علی اصغر دے بابا دادی ہوئے جندے وال کھلے ہوئے تیری یادی میں بکیا روا میں کربلا روا مرحبا مرحبا سارے شامل ہو نا بابا جی میں تھوڑی دھرتی دیا دائے نوکر مالک حیاتیاں لوارے صدا کرے میں دعا کر کے جا رہے رونا لیا شبیر پر میں نے نظر میں کیویں ابا کٹا گرم رے دے سنیے تا صحابہ دی عظمت دواز دی شیئیں تا علی دی ولایہ دواز دی رو کے میں کو جواب ہر رضادار بول کے جواب دے اوپر دے دے اندر میری امامہ تے بینا دی سے دی صدرے میں بھی اولاد رکھ رہا بہادر بورا لے اچھے مہینہ دا بچہ کتنا پانی پی تھوڑی ہائے نگلی خاندی میں اکینار رکھے ماں پتر میں جھولی جلہ باندیے اللہ گوائے سیادہ چھوٹے جن پیالج پانی بھرے دیئے بیدن تو گلندر کرے دیئے لبان دلیں دیئے پیاس موقویں دیئے شبیر ابا کٹھیے علی اصغر دلہ بلے نوازانی مسلمانوں میں دسا میرا بابا سجے تھوڑی ہائے نگلی خاندی حیوانانیوں گولیاں زمین تے لگی ہے تیرہ لاندے تو تیر ڈٹے نو ماری ابن ساتھ ہی نگاہ پئیے حرمل دیکھے میں آگیا دے حرملہ میں جیتی ہوئی جنگ پیا ہردا جتنا جلدی ہو سک رہی حسین دے اصغر کو پانی پلا حسین دا ذاکرات دا مہمان علم دے ہاتھ رکھ بیادا جھوٹ بولا بہادر برا لیا شبیر دا ذاکر نہ ہوا رو نہ رو تیرے مقدر دی بات حرملہ دے عمر ابن سعد میں ہزار تیر انداز استادا میں کچھ ہی مہینہ دے بچے نہ لڑے میں تیری ہائے نکلیے جوانا ماتم کی دے جا جا دیا اے ظالمہ دے حرمل جتنی زار دولت جاگیرہ کھمیں لکھ رہے دا ماتم کرنی میرے پاس ویکے زار دولت جاگیرہ دا لالج دنا آئے اے حرامی خیمے جائے نوکر دے پاس رکھایا حرملہ دے اتنی شراب پلا اصغر اکبر نظر ماتم کرنا بابا چی بابا میں نوکر لکھوری اکھن راس ریوڑا معافی مانگے جتنے سید بیٹھے معافی جیوے کلہ سین دو معافی مانگے ایک وین کرنا چانا رونا لیا تیر کچھ دیں دے تیر ڈھے پاندے جیڑا ہون تک نہیں رو سکا بہادر برا لیا کیڑا زدارے جیڑا مادمی سروین دے ہاتھ رکھ دے ایمین دے ماتم نہ کرے اے ہو نہیں سکدا عمر ابن سعد قریب آکیا دے حرملہ تو تا بڑا تیر انداز ہے تیر کیوں ٹھائے پوندے آدھے ظالمہ جاگیرہ اندہ کر دیتے میرے نیڑے آ میں تیر کو چھگرے گا اللہ جانے کنا دے اندروں مائے یا بھیڑے کنا دلاڑا لاغیا دے جھل جل مار میرا دمان مانئی آدھیے جھل جل ماریا میں دراج کے لوریا نہیں دیا صدقے صدقے
جی بابا میں نوکرا رومنا لیا دے جلدی کر میں جیتی ہوئی جنگ بھی ہردا رومنا لیا کائنات دی پہلی ماں ہے جنڈے جہیدی پیوما تیر کمان رکھا سیدہ دا لگا جگہ سکھان دی اہلی اصغر دی ماں میدان دی حالت رہتی ہے خیمے چاہیے تبرکات علی صندوق دا در کھولے تیر کمان جائے کنات در دے آئیے میدان دا شرد جمائیے فضا دی دید بھئیے آلیہ دے کولا کیا دی آلیہ جلدی آؤ جڑ دی بھئیے اصغر دی ماں جنگ پئی کریں دیئے او آیا ہی نہیں جڑائی نہ وینا تے ہائے تے ماتم نہ کرے اہلی اصغر دی ماں دی میں ڈٹھے تے کربلا دی نگری ہلی ہے میں موڑ کے ڈٹھے او بھج دیا دی آئی جے کو ٹرن دا دا نہیں آنا آدھی تیر نہ چلا میں کسے دی بھیڑا آدھی تیر نہ چلا میں کو اکبر دی موت کھا گئی ہے مرحبا سبحان اللہ راضی رامنا بھیجن چلو جسمین واسے اتنی محنت کی دیئے رومنا لیا طاقت نہیں بھیجن حکمین کر لینا اہلی اصغر دی ماں دے سجے مونڈے تے میری آلی حسین ہاتھ رکھے اصغر دی ماں اے دسا میں کہندی تھی آدھی تو نجب دے والی علی دی تھی تو کہندی تھی آدھی میں امراؤل کہندی تھی آلیہ دی آواز آدھی پتر پی آ رہی میں موجد ماں پیو دی تھی حسین دیتا تو اصغر منگا دے دیا عورتاں دے جیاد واجب ہوندہ میرے اکبر دے سینے پھل پرچی دینا لگیا جیڑا ہون تک ماتمی ماتم نہیں کر سکا وین نہیں کر سکا دیکھو ماتم تے وین کرن دی نو کر دعوت بھی دیں دے بی بی آدھی آلی اللہ کذغروں میں شبیر تو قربان کرا میری سین دی آواز آدھی پھر جائیے من جانگا کیوں پہ کریں دی آدھی اتنا جان دی دا اصغر نشانہ نہیں حسین ہے آلی آدھی آواز آدھی رباب تو بول تیری آواز تیرا اصغر سن لی تیری ہے نکلی ہے بھائی جان اصغر دی ماں سار دے ہاتھ رکھے حقل مار کیا دی اصغر تیر حسین کو لگیا میں ماں نے برسا ماں دبھین سنے اصغر بابے دے ہتھا دے تڑپے اصغر رو کے آدھے ای کو نہ مارو اگے موک گیا ہے پترانی اللہ شاہ چاہ کے سارے سار دا مادہ تو جمین کر کے آدھے پانی میں منگیا ہے کھادا مجرم میں آپے جرم جانا اے ہم زوار غلام عباس خان